طرح کر واپس چلا جا۔ کہندا علی تینوں پتہ نہیں اگر میں واپس چلا گیا تے او جڑیاں مکے دیاں نوجوان عورتاں تے لڑکیاں او جڑیاں میرے بارے نغمے پڑھیا کردیاں نے، گیت گایا کردیاں نے، مینوں انہاں عورتاں دے تانیاں دا ڈر ہے۔ علی پاک تو علی چلا جا واپس۔ علی پاک فرماندے نے اگر تینوں اے مشرکاں تے کافراں تے گندیاں عورتاں دے تانیاں دا ڈر ہے تے میں علی نو جنت دیاں حوراں دے تانیاں دا ڈر ہے، میں کدی بھی واپس نہیں جاواں گا۔ علی پاک فرماندے نے چل آ جا، جلدی کر میرے تے وار کر، آ جا میدان دے اندر آ جا۔ ادھر انہیں وار کیتا ہے، علی پاک نے اس طرح اپنی تلوار دے نال روکیا ہے لیکن تلوار نہیں رکی۔ میرے علی پاک دی پیشانی تے لگی ہے نال تے خون دے فوارے ڈول پے۔ ادھر میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام تک خبراں پہنچیاں، اللہ دے نبی جی علی تے وار ہو گیا ہے خونو خون ہے۔ میرے اللہ دے نبی نے اپنے نبوت والے ہاتھ اٹھا لے، ویکھ حالت پاک نبی نے سر سجدے وے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. وقال النبي صلى الله عليه وسلم من كنت مولاه فعلي مولاه. مینوں سمجھ
سمجھ کے منکر ہے دردا، مینو سمجھ کے منکر ہے دردا، کیوں ہو نئے میرے تو وکھے، اویا بہ جا میرے کول سجن، تینوں دساں میں کی حق سن غور دے نال تو گل میری، صدا یاد تو اینو رکھے، او جڑا حب علی دا منکر ہے، شالا روے نہ ادا ککھے۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، تسبیحات و تعریفات اللہ احکم الحاکمین دی ذات واسطے، جس مالک الملک نے اس پوری کائنات دی تخلیق فرما کر کے پھر اس کائنات دا نظام بھی چلایا ہے، انگنت لاتعداد بے شمار درود و سلام سید الاولین والآخرین، شمس الضحیٰ، محبوب کبریا، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، تیرے تے میرے ہادی رہبر اور رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے پڑھ لین تو بعد، میرے دوستوں، بزرگوں، عزیز ساتھیوں اور میری پردہ نشین روحانی ماؤں اور بہنوں، اللہ پاک دا کروڑہا مرتبہ شکر ہے کہ جس رب العالمین نے ساری زندگی دے اندر رمضان المبارک دا اے تیسرا جمعہ لے آندا ہے اور سانو اپنے گھر دے اندر اکٹھیاں فرما دیتا ہے۔ میں تساں احباب دے سامنے اللہ دے قرآن دے اندروں اللہ دے قرآن دا تیسرا پارا اور جو آیت سورت دا نام آل عمران ہے، جڑی آیت کریمہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، اس آیت کریمہ نو آیت مبالہ بھی کیا جاندہ ہے، اور اے آیت میرے اللہ پاک نے شان اہل بیت دے اندر نازل فرمائی ہے، اور اینا اہل بیت دے اندروں اج میں تساں احباب دے سامنے جس شخصیت دا تذکرہ کرنا چاہنا،
وہ شخصیت ہے صحابی رسول خلیفۃ المسلمین شوہر بطول داماد رسول سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ انہاں دے شان اور مناقب دا تذکرہ کرانگا۔ دعا کرو کہ اللہ حق حق اور سچ سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ توجہ میرے بلے رہے، بات انشاءاللہ قرآن و حدیث سے اندروں ہوئے گی اور بات سمجھ دے اندر بھی آئے گی۔ لوگاں دا غلط عقیدہ سوچ بچار ہے کہ اہل حدیث جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی شان، انہاں دا مقام، رفعت اور بلندی بیان نہیں کرتا بلکہ منکر تے گستاخ ہے۔ میں اج تساں احباب دے سامنے جو بیان کراں اپنے دل و دماغ دیاں تختیاں دے اندر اپنے دل و دماغ دیاں کھڑکیاں کھول کر کے شان علی المرتضیٰ منقش کر کے لے جایا جے تے فیصلہ تسا احباب نے کرنا ہے کہ صحیح علی المرتضیٰ دے منن والے انہاں دا شان اور مقام بیان کرنے والا کون اس کائنات دے اندر بندہ ہے، کیڑی جماعت ہے، کیڑا عقیدہ ہے۔ آؤ ذرا توجہ میرے والے رہے، میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تے تیرے علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ واسطے اپنی نبوت والے ہاتھ جڑے نے جنہ دے بارے میرا رب اعلان فرمائے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى، او نبوت والے ہاتھ جڑا میرا رب فرمائے کہ سونیا میں خالی نہیں موڑدا، تو میرے کلوں منگدا چلا جا میں تینوں عطا کردا چلا جاواں۔ آقا نے ہاتھ اٹھائے تے دعا کیتی ہے، اے میرے اللہ میرے علی نو قوت فیصلہ اور فہم و فراست والا علم عطا فرما دے۔ پھر کائنات نے منظر ویکھیا، آقا نے فرمایا سی کہ میں علم دا سمندر ہاں، علم دا باغ ہاں، تے او دا دروازہ جڑا ہے او میرا علی ہے۔ میں علم دا محل وا، او دا دروازہ میرا علی ہے۔ اے میرے پاک محبوب پیغمبر علیہ السلام دی زبان نبوت تو نکلے ہے تے کدی میرے محبوب پیغمبر علیہ السلام اپنے علی پاک واسطے دعا کر دے کہ اللہ میرے علی نو گرمی دے موسم دے اندر گرمی نہ لگے تے سردی دے موسم دے اندر سردی نہ لگے، میرے علی پاک گرمیاں نو موٹا لباس پہنیا کر دے اور سردیاں نو باریک لباس پہنیا کر دے سن۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں تے دعاواں میرا رب میرے محبوب پیغمبر دی کدی بھی رد نہیں کردا۔
میرے تے تیرے پاک محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کدی میرے علی پاک دے بارے فرمان انت اخی فی الدنیا والآخرہ تے کدی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے علی پاک دے بارے اعلان فرمان علی فی الجنہ علی فی الجنہ علی فی الجنہ او کون علی ہے؟ اے حیدر کرار علی ہے۔ اے کون علی ہے؟ ذرا توجہ میرے والے روے نال، اے کون علی ہے؟ حیدر کرار علی ہے۔ اے کون علی ہے؟ اے صفدر علی ہے۔ کون علی ہے؟ حیدر علی ہے۔ کون علی ہے؟ رب دا شیر علی ہے۔ کون علی ہے؟ شیر ببر علی ہے۔ کون علی ہے؟ زی قدر علی ہے۔ کون علی ہے؟ شیر فاتح علی ہے۔ مجاہد بدر علی ہے۔ کون علی ہے؟ بہتر و برتر علی ہے۔ کون علی ہے؟ ننگی تلوار علی ہے۔ کون علی ہے؟ جرار علی ہے۔ کون علی ہے؟ لشکر صاحب ذوالفقار علی ہے۔ کون علی ہے؟ شوہر بطول علی ہے۔ کون علی ہے؟ داماد رسول علی ہے۔ کون علی ہے؟ حسن و حسین دے بابا علی ہے۔ کون علی ہے؟ صحابی رسول علی ہے۔ کون علی ہے؟ محبوب خدا علی ہے۔ کون علی ہے؟ محبوب رسول اللہ علی ہے۔ کون علی ہے؟ خلیفۃ المسلمین علی ہے۔ کون علی ہے؟ امام المتقین علی ہے۔ کون علی ہے؟ امیر المومنین علی ہے۔ کون علی ہے؟ چمکتا ہوا پھول علی ہے۔ چمکتا ہوا پھول علی ہے۔ حکمت سے بھرپور علی ہے۔ زاہد علی ہے۔ قرآن کا قاری علی ہے۔ قرآن کا حافظ علی ہے۔ کون علی ہے؟ نغمہ توحید سے سرشار علی ہے۔ کون علی ہے؟ میرے محبوب پیغمبر دا دنیا تے بھی پائی تے آخرت تو بھی پائی علی ہے۔ میری آواز تھوڑی جی بتاؤ۔ میرے تے تیرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دے محبوب نبی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بارے اعلان فرما رہے نے۔ آقا فرماندے نے من کنت مولا فعلی مولا۔ جامع ترمذی دی حدیث ہے، صحیح روایت اللہ دے محبوب پیغمبر فرماندے نے او جیدا میں دوستاں من کنت مولا۔ مولا دا معنی کی ہے؟ عربی زبان دے اندر اے دے 70 معنی مفسرین نے کیتے نے تے ایتھے جڑا معنی ہے من کنت مولا فعلی مولا۔ آقا فرماندے نے جیدا میں دوست واں او دا علی دوست ہے۔ او جیدا میں مولا واں او جیدا مولا دا مانا دوست ہے۔ او جیدا میں دوست واں او دا علی دوست ہے۔ واہ علی میں تیری عظمت شان تو قربان جاواں۔ آقا فرماندے نے اول من اسلم علی، جڑا سب تو پہلے میرے تے ایمان لے کے آیا ہے، جڑا میری امت دے اندر سب تو پہلا مومن ہے او میرا علی ہے۔
کون ہے؟ میرا علی ہے۔ تے کتے اللہ دے محبوب نبی علیہ السلام نے فرمایا ہے جڑا میری امت دے اندر میرے تے سب تو پہلے ایمان لے آنے والا او میرا ابو بکر ہے۔ اے مفسر محدثین نے حدیثاں نو تطبیق دیتی ہے تے اے فیصلہ کیتا ہے کہ میرے محبوب پیغمبر نے فرمایا ہے کہ جڑا بزرگاں دے اندر سب تو پہلے میرے تے ایمان لے کر گیا ہے میرا ابو بکر ہے، تے جڑا بچیاں دے اندروں میرے تے سب تو پہلے ایمان لے کے آیا ہے او میرا علی ہے۔ ویکھنا اللہ دی طرفوں جدوں آرڈر ہویا ہے کہ اے میرے محبوب پیغمبر جی اللہ دے نبی جی، جدوں میرے محبوب پیغمبر تے وحی دا نزول ہویا ہے نال تے اللہ دے محبوب پیغمبر نو آرڈر آ گیا ہے کہ اے میرے محبوب نبی جی وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، پہلے اپنے رشتہ دارانو عزیز و اقربانو میری توحید دی دعوت دیو، میرے عذاباں دے کولوں ڈراؤ نہ۔ اللہ دے محبوب نبی علیہ السلام اپنے گھر دے اندر علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ اور وہاں علی میں تیری عظمت تو قربان جاواں، آج چھوٹے جے بچے میرے نبی ابو طالب دے کار پرورش پا رہنے تے حضرت علی المرتضیٰ میرے محبوب پیغمبر دے کار پرورش پا رہنے۔ اللہ دے محبوب پیغمبر نے ایک دعوت دا اہتمام فرمایا ہے اور دعوت دا اہتمام فرما کر کے اپنے جتنے بھی عزیز و اقربا او جڑے خاص الخاص جڑے رشتہ دار نے جنہ دے اندر آپ دے چچا آپ دے کزن آپ دے جڑے چچا زاد بھائی جڑے نے انہاں نوں دعوت دیتی ہے نال دعوت دا اہتمام فرما کر کے میرے آقا نے جدوں بلایا تے بلا کر کے جدوں کھانا کھا چکے نے تے میرے تے تیرے محبوب پیغمبر فرماندے نے او میرے خاندان دے لوگو او میرے رشتہ دارو میں اللہ دی طرفوں اللہ دا رسول بن کے آیا ہوں، دعوت دیتی میرے پیچھے لگ جاؤ دنیا آخرت دیاں کامیابیاں مل جان گیاں، میری اتباع کر لو دنیا آخرت دیاں کامرانیاں مل جان گیاں۔ اے سارے جڑے چچا نے تے کزن نے کہہ رہے نے او محمد صلی اللہ علیہ وسلم کیا تو اے دعوتاں دا اے کھانے آندا اہتمام اس واسطے کیتا ہے؟ آقا فرما رہے نے میرے نال چلو میرے پیچھے چلو میری اتباع کرو میرے نال چلو اللہ دی توحید دے اندر میری مدد کرو نال تے سارے چپ نے۔ آقا پوچھ رہے نے کیڑا ہے جڑا میرے نال چلے گا اللہ دی توحید بیان کرن دے اندر میری مدد کرے گا؟ سارے خاموش نے۔ والی اجے عمر کی ہے 12-13 سال دی عمر ہے، اٹھ کر کے کھڑے ہو گئے اجے چھوٹے جے بچے سن نال 12-13 سال دے بچے سن نال تے عرضاں کرتے نے اے اللہ دے نبی جی میں علی جڑا تہاڈیاں مدداں کراں گا۔ سارے رشتہ دار چاچے ویکھ رہے نے کہ چھوٹا جہا بچہ تے نال علی پاک عرضاں کرتے نے سونیا محبوبہ میریاں لتاں کمب رہیاں نے کمزور نے تے پھر کیے لیکن میں تہاڈے نال چلاں گا۔ اے اللہ دے محبوب نبی علیہ السلام دا کلمہ پڑھ لے آئے اعلان کر دینے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ
رسولو میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کردے نے تے واحد علی پاک نے جنہ پوری زندگی اپنی پیشانی جڑی ہے غیر اللہ دے سامنے نہیں جھکائی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر پرورش پائی. باقی صحابہ نے کسے نے 30 سال دی عمر دے اندر کلمہ پڑھیا، کوئی 35 سال دی عمر دے اندر کلمہ پڑھ رہا ہے، کوئی 15 سال دی، کوئی 20 سال دی عمر دے اندر کلمے پڑھے صحابہ نے. لیکن واحد علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے جنہاں نے نہ کوئی ایسا ماحول پایا جہدے اندر غیر اللہ دی عبادت کی جائے، غیر اللہ دے سامنے اپنی پیشانی جھکائی جائے. میرے علی المرتضیٰ نے اعلان کر دیتا کہ ایک کون علی نے؟ میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ. مل کے پیار تے محبت دے نال جدو آقا دا نام آئے گونج پہ جائے درود پڑھیا کرو. اسی ہی صحیح معنی دے اندر پیغمبر دی ذات تے درود پڑھن والے آ تے شرما کیوں جاندے ہو؟ جدو آقا دا نام آئے بلند آواز دے نال درود پڑھیا کرو. جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے علی تیری وجہ تو 2 گروہ جڑے جہنم دے اندر چلے جان گے. حضرت علی المرتضیٰ اس حدیث تے راوی نے بیان کر دینے کہ آقا فرما رہے نے علی تیری وجہ تو 2 گروہ 2 جماعتاں جڑیاں نے وہ جہنم دے اندر چلیاں جان گیاں. اللہ دے نبی جی او کیڑیاں جماعتاں نے، او کیڑے گروہ نے؟ آقا فرماندے نے او علی ایک رافضیاں دا گروہ ہے، ایک ناسبیاں دا گروہ ہے، ایک گروہ جڑا تیری شان نو محبت دے اندر آ کر کے، پیار دے اندر آ کر کے، الفت دے اندر آ کر کے، عقیدت دے اندر آ کر کے اتنا بلند کر دے گا کہ مخلوق نو خالق دے نال ملا دے گا. ایک او گروہ تے او طبقہ ہوئے گا او جڑے علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے اندر مخلوق دے اندر خالق دیاں صفتاں پا دے گا. ایک طبقہ او ہوئے گا تے دوسرا طبقہ او ہوئے گا اے علی جی تیری نفرت دے اندر، تیری عداوت دے اندر، تیری بغاوت دے اندر اور تیرے حسد دے اندر تیری شان نا کم کر دے گا، گھٹا دے گا، گستاخیاں کرے گا. آقا فرماندے نے اے دونوں ہی گروہ جڑے جہنم دے اندر چلے جان گے. تے کتے میرے محبوب پیغمبر نے فرمایا لا یحبک الا مومن. او علی تیرے نال پیار کرے گا مگر مومن کرے گا. کی مطلب علی تیرے نال محبتاں کرن والا، تیرے نال پیار کرن والا، تیریاں عقیدتاں کرن والا، عزت احترام کرن والا کون ہوئے گا؟ الا مومن. او مومن بندائی او تیری محبت تیرے نال محبت کرے گا، پیار کرے گا. ولا یبغضک الا منافق. آقا فرماندے نے جڑا منافق بندہ ہوئے گا او دے دل دے اندر تیرا بغض ہوئے گا، او دے دل دے اندر تیرا کینہ ہوئے گا. یعنی مومن بندہ جڑا ہے او علی پاک دے نال محبت کردا ہے تے منافق بندہ جڑا ہے او علی پاک دے نال بغض رکھدا ہے، کینہ رکھدا ہے. والی میں تیری عظمت شان دے قربان جاواں. حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کرتیاں نے انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب علیاً فقد احبنی.
آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے سن، سیدہ ام سلمہ بیان کر دیا نے کہ میں سنیا ہے میرے محبوب پیغمبر میرے سر دے تاج نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے سن کہ من احب علیٰ فقد احبنی ومن احبنی فقد احب اللہ۔ آقا نے فرمایا ہے جڑا بندہ علی دے نال محبت کردا ہے، علی دے نال پیار ککدا ہے نا، آقا فرماندے نے فقد احبنی، او علی دے نال پیار کیتا ہے، او سمجھے میں پاک نبی دے نال پیار کیتا ہے، میں پاک نبی دے نال محبت رکھی ہے۔ وَمَنْ أَغَبَّنِي، تے آقا دی محبت دا اندازہ لا لو، او جڑا بندہ آقا فرماندے نے وَمَنْ أَغَبَّنِي، جڑا بندہ میرے نال محبت کردا ہے فقد احب اللہ عز وجل، او اے سمجھے کہ میں اللہ دے نال محبت کر رہا ہاں، او اللہ دے نال محبت کردا ہے۔ من ابغض علیٰ فقد ابغضنی، جڑے بندے نے میرے علی دے نال بغض رکھے ہے، جڑے بندے نے میرے علی دے نال کینہ رکھے ہے، آقا فرماندے نے فقد ابغضنی، انہیں میں محمد دے نال بغض رکھے ہے، عداوتاں رکھیاں نے، فقد ابغض اللہ۔ آقا فرماندے نے جڑا میرے نال بغض رکھدا ہے او اللہ دے نال بغض رکھدا ہے۔ کیا شان اور کیا عظمت ہے میرے علی پاک دی رضی اللہ تعالی عنہ۔ اے میرے تے تیرے محبوب پیغمبر، ایسے حدیث راویہ بھی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ، اے میرے پاک پیغمبر دی بیوی ہے، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے اوپر ایک چادر لپیٹ کر کے اس چادر دے اندر حضرت فاطمہ اپنی بیٹی نو بھی بلا لیا ہے، علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو بھی بلا لیا ہے، حسن و حسین نو بھی بلا لیا ہے، تے بلا کر کے میرے محبوب پیغمبر دعا کر دینے اللہ انہاں نو میرے اہل بیت دے اندروں شامل فرما دے۔ سیدہ ام سلمہ عرضہ کر دیا نے اللہ دے محبوب نبی جی انہاں واسطے تے دعاواں کر رہے ہو، میرے واسطے بھی دعا فرما دے وہ۔ آقا فرماندے نے ام سلمہ کیا تینوں پتہ نہیں، تیرے علم دے اندر گل نہیں، تسی دے پہلے ہی میرے اہل بیت دے اندروں وے، پیغمبر دیاں بیویاں پہلے اہل بیت دے اندروں تے انہاں تے چادر اوڑھ کر کے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دعاواں فرما رہے نے اللہ انہاں نو میرے اہل بیت دے اندروں فرما دے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دے محبوب پیغمبر دے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے کہ سونیا محبوبہ اے اہل بیت جڑے نے میں نہ تو گندگی نجاست پلیدگی انہ تو دور فرما دیتی ہے، ایک نہ دے بارے میرا اللہ اعلان فرما رہے آئے اب ایکنا اللہ دا قرآن نا اللہ فرمان دینے ومن حاجاک بھی ہے من بعد ما جاءک من العلم کہ
کہ جدوں سونے محبوبہ انہاں دے کول علم آ گیا ہے نا، سونے محبوبہ تیرے کول جدوں علم آ گیا ہے نا، تیرے علم آ جان تو بعد فقل تعالو اے میرے سونے محبوبہ، اے جڑے تیرے علم دے منکر نے، اے جڑے تیرے علم دے گستاخ نے، اے جڑے قرآن دے منکر نے، اے جڑے قرآن دے گستاخ نے، سونے تیری بات دے منکر نے، تیری بات دے گستاخ نے، فقل تعالو انہاں نو اعلان کر دے آ جاؤ، ندعو ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم۔ اللہ فرماندے نے سونے محبوبہ انہاں نو اعلان کر دے میں اپنے بیٹے تے بیٹیاں لے کر کے آ جانا وا، میں اپنی بیٹیاں لے کر کے اپنی عورتاں لے کر کے آ جانا وا، تے اپنے آپ نو لے کر کے آ گیا وا، تسی بھی اپنی بیٹیاں نو اپنی عورتاں نو تے اپنے آپ نو لے کر کے آ جاؤ۔ پھر جڑا جھوٹا ہویا او دے تے اللہ دیاں لعنتاں برسن گیاں، جڑا سچا ہوئے گا او اللہ پاک انہوں سرخرو فرما دیں گے۔ اے آیت مبالہ نال جدو میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے بیٹیاں نو آواز دیتی ہے، او دے اندر سب تو پہلے جنوں بلایا ہے نا او علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے آقا فرماندے نے او میرا بیٹا علی، او بیٹا بھی ہے تے چاچا زاد ویر بھی ہے، واہ دورے دورے رشتے، میرے پیغمبر دا دماد بھی ہے، او تیرے رشتے میرے پیغمبر دا صحابی بھی ہے، او چورے چورے رشتے والی ذات ہے۔ اے شخصیت جڑی ہے اے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے آپ جڑا مفسرین نے لکھیا ہے کہ اے دے اندر جدو میرے پاک پیغمبر نے بلایا علی پاک نو بھی آواز دیتی ہے، حسن و حسین نو بھی آواز دیتی ہے، اپنی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو بھی آواز دیتی ہے۔ اے میرے علی رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح علی پاک دے گھر دے اندر سیدہ فاطمہ دے گھر دے اندر گئے نے تے سیدہ عرضاں کر دیے ابو جی آقا فرماندے نے میرے نواسے حسن و حسین کتھے نے، میری بیٹی فاطمہ بلاؤ نانو۔ اللہ دے نبی جی اے میرے ابو جی وہ بڑے بیمار نے، بخار دی شدت دے اندر نے، آقا فرماندے نے اے میرے بیٹا فاطمہ تسی جڑے نفلی روزے رکھو ادھر نفلی روزے رکھ لے، توجہ نفلی روزے رکھ لے۔ علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک یہودی دے باغ دے اندر محنتاں تے مزدوریاں کرنے والا علی، واہ اللہ میں تیری عظمت تو قربان جاواں، میں تیری شان رفت اور بلندی تو قربان جاواں، علی پاک نو دنیا دا مال عطا ہی نہیں فرمایا۔ تاریخ دیاں کتاباں احادیث دیاں کتاباں پھرول کر کے ویکھ لو، ورق گردانی کر کے ویکھ لو، کتے لکھیا ہوئے کہ فلاں جنگ دے موقع دے علی پاک نے اینا مال اللہ دے رستے دے اندر دیتا ہے، نہیں ملے گا۔ کیوں؟ میرے رب دی قدرت ہے کہ لوگاں نو بھی عقیدہ سمجھانا ہے کہ سب کچھ دین والی ذات کون ہے؟ اللہ دی۔ علی پاک کسی نے کچھ دے سکتے نہیں، وہ خود اللہ دے محتاج نے۔ یہودی دے باغ دے اندر مزدوری کی تھی، مزدوری دے عوض تھوڑے دے جو ملے، لے کے آئے
حضرت فاطمہ نے چکی دے اندر پیسے نے آٹا بنایا، شام نو افطاری دا ٹائم ہویا تے حضرت فاطمہ نے رضی اللہ تعالی عنہا اس طرح پہلی روٹی بنائیے، توے دے ڈالیے، باہر دروازے تے دستک ہو جاندی ہے، او جاؤ حسنین کریمین پتا کرو کون ہے، تے کہندا ہے میں یتیم ہاں، کئی دنوں دا بھکھا واں، مینوں روٹی چاہیے۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے روٹی جڑی توے تو اتری ہے نال اس طرح کرو میرے حسن حسین جی اس یتیم نو دے دے وہ دوسری روٹی ڈالی ہے، پھر دروازے تے دستک ہو جاندی ہے، پوچھیا کون ہے تے کہندا میں مسکین ہاں، کئی دنوں تو بھکھا دوسری روٹی بھی اتاری ہے، مسکین نو دے دیتی ہے، پھر تیسری روٹی بنائی ہے، دروازے تے دستک ہوئی ہے، تو کون ہے؟ کہندا میں قیدی ہاں، کئی دنوں دا بھکھا ہاں، مینوں روٹی چاہیے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے نہیں میری فاطمہ اج جڑی روٹی بنائی ہے اے قیدی نو دے دے، اسی روزہ افطار پانی دے نال کر لواں گے۔ اے منظر جدو میرے رب نے آسمان تے ویکھیا نا تے اللہ پاک نے فرمایا سونیا محبوبا او تیرا داماد علی ہے، تیری بیٹی فاطمہ ہے، اے نا جڑا عمل کیتا ہے میں رب العالمین نو آسمان تے بڑا پیارا لگیا ہے۔ اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اللہ نے اے عمل علی پاک نے کیتا ہے، اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، والی میں تیری عظمت تو قربان جاواں۔ کون؟ علی رضی اللہ تعالی عنہ غزوہ بدر ہویا ہے تے میرا علی اسلام دی سربلندی واسطے اللہ دی توحید واسطے لڑدے نظر آ رہے نے۔ غزوہ احد ہویا ہے، میرے علی پاک اللہ دے دین دی خاطر اللہ دے دین دی خاطر جہاد کرتے نظر آ رہے نے۔ غزوات ہوندے گئے، جنگاں ہوندیاں گئیاں، میرے علی پاک اپنی شجاعت مردانگی دا اس طرح مظاہرہ کرتے گئے۔ غزوہ تبوک ہے تے اللہ دے محبوب نبی فرماندے نے اے میرے علی جی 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 اللہ دے نبی جی فرمایا ہن میں تینوں مدینے دے اندر جڑے بچے تے عورتاں نے میں انہاں دی رکھوالی واسطے تینوں میں چھڈ کر کے جا رہا ہاں، میں اپنا نائب بنا کر کے مدینے دے اندر چھڈ کر کے جا رہا ہاں۔ اے میرے علی پاک نے جدوں سنیا نا تے عرضاں کردے نے سونیا محبوبہ لوگ کی کہن گے تے میرا ضمیر بھی گوارا نہیں کردا کہ میں انہاں عورتاں دے کول انہاں بچیاں دے کول رہ جاواں۔ اللہ دے نبی جی میرا دل کردا ہے میں میدان جہاد دے اندر جاواں، جا کر کے اللہ دے دین دی سربلندی واسطے لڑدا لڑدا شہید ہو جاواں۔ آقا فرماندے نے او میرے علی تینوں پتہ نہیں، اگر نہیں پتہ تے سن لے، میرے محبوب پیغمبر فرماندے نے لے علی انت منی بے منزلت ہارون من موسیٰ الا انہو لا نبی
आबादी। ऐ मेरे अली तैनू पता नहीं कि जिवें मूसा नू हारून सी, तू तेरा मेरा रिश्ता की है जिवें मूसा नू हारून सी। ऐ अली तू भी मेरे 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 नाल तेरा भी ओ रिश्ता है। लेकिन अली याद रख ले, इल्ला अन्नहु ला नबी आबादी, ला नबी आबादी, ला नबी आबादी। ऐ अली मेरे तो बाद कोई नबी नहीं आएगा। अली खुश हो जा, जिवें मूसा ने अपना नायब अपने भाई हारून नू बनाया सी, अज मैं तेनू अपना नायब बना करके मुकर्रर करके जा रहा हाँ। इस तो बढ़ के मुकाम की हो सकता है? जरा तवज्जो कर। मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दिल कीता रात ख्वाब वेख्या है कि असी बैतुल्ला दा तवाफ कर रहे हैं, असी सफा मरवा दी सही कर रहे हैं, असी अल्लाह के रस्ते दे अंदर जानवर कुर्बान कर रहे हैं, असी अपनी हजामदा बनवा रहे हैं। मेरे महबूब नबी अपने 1400 सहाबा नू लै करके मक्के दी तरफ बैतुल्ला दी तरफ चले। बात मुख्तसर अल्लाह दे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हुदैबिया दे मुकाम ते पड़ाव कीता है। हजरत उस्मान नू सफीर बना करके भेजा है नाल। जदों हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हो सफीर बन करके गए ने नाल, सफीर बन करके गए मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे ते अल्लाह दे महबूब नबी तक खबरां पहुंचियां। बात मुख्तसर करा, खबरां पहुंचियां कि कुफारे मक्का ने मुशरकीन मक्का ने तुहाडे उस्मान रजी अल्लाह तआला अन्हो नु शहीद कर दिता है। अल्लाह दे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, ओ मेरे सहाबा मैं उस्मान दा बदला लैण तो बगैर वापस नहीं जावांगा। सहाबी अर्ज़ां करदे ने, अल्लाह दे महबूब नबी जी तो असीं इहराम बन्ने होए असीं लड़ाइयां नहीं कर सकते। आका फरमांदे ने, जो भी है मैं उस्मान दी कीमत खून दी कीमत जिहड़ी है उहदा बदला लै करके जावांगा, मैं कदी भी इन्हां नूं माफ नहीं करांगा। आओ मैं मुहम्मद दे हथ ते बैत करो ना। इधर मेरे महबूब पैगंबर दे सहाबा मेरे महबूब पैगंबर दे हथ ते बैत कर रहे ने। बैत करदे आ इन्हां दे अंदर हजरत अबू बकर ने भी कीती है, हजरत उमर ने भी कीती है, अली पाक रजी अल्लाह तआला अन्हो ने भी 1400 सहाबा ने महबूब पैगंबर दे हथ ते बैत कीते। ते मेरे रब ने ऐलान फरमाया, सोहणिया महबूबा लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीना इज़ युबायिऊनका तहत शजरति फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ल सकीनता अलैहिम व असाबहुम फ़तहन करीबा व मग़ानिम कसीरतन याख़ुज़ूना व कान अल्लाहु अज़ीज़न हकीमा। एक ते अल्लाह ने रज़ामंदी दे सर्टिफिकेट अता फरमा दिते, दूसरा अल्लाह ने वादा कीता है सोहणिया महबूबा हुण जेड़े मुकाम ते भी जाओगे, ओ जेड़े मुकाम ते भी जाओगे, ओ खैबर होए, हुनैन होए, खंदक होए, ते मैं तुहानू फतह दे नाल हमकिनार फरमा देवांगा। जदों वादा अल्लाह ने कर लिया ते मेरे उत्थे सुलह हुदैबिया लिखिया गया है। बात निकल ना जाए, सुलह हुदैबिया लिखिया गया है। ते जदों मुशरिकीन दी तरफ गया है ना, मैं मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ते मुशरक कहंदे ने इत्थे मुहम्मद बिन अब्दुल्ला लिखो, ओ मुहम्मद रसूलुल्लाह ते सारा रौला है। यही ते मसला सानू मुहम्मद बिन अब्दुल्ला दे नाल इख्तिलाफ नहीं। आका फरमांदे ने, अली
یہ تے قلم پھیر دے تے محمد بن عبداللہ لکھ دے۔ علی پاک عرضاں کردے نے سونیا محبوبہ علی دی غیرت گوارا نہیں کرتی کہ مشرکین مکہ دے کفار دے کہن دے علی محمد الرسول اللہ مٹا کر کے محمد بن عبداللہ لکھ دے۔ واہ علی تیری غیرت نو سلام ہے، تیری عظمت نو سلام ہے۔ اے علی پاک رضی اللہ تعالی عنہ خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا تے آقا فرماندے نے میرے صحابہ سویرے میں انہوں اے پرچم تھماواں گا جڑا اللہ اور اس دے رسول نہ محبت کردا ہے، اللہ اور اس دے رسول اس نہ محبت کردے ہیں۔ صحابی عرض کردے نے اسی اٹھ کے سویرے فجر تو بعد پیغمبر وال چہرہ کریے کہ شاید ساڈے تے نظر پہ جائے، ساڈا نام جڑا ہے آقا لے لین۔ تے آقا فرماندے نے اینا علی بن ابی طالب، علی ابن ابی طالب کتھے وے؟ صحابی عرض کردے نے اللہ دے نبی جی اکھاں نو درد آ گیا ہے۔ آقا فرماندے نے علی نو بلاؤ۔ علی پاک نو بلایا ہے تے آقا نے اپنا لب مبارک علی پاک دیاں اکھاں دے اندر داخل فرمایا ہے۔ اللہ پاک نے درداں بھی دور فرما دیتیاں نے۔ مسئلہ بہت لمبا ہے لیکن وقت اجازت نہیں دے رہا، صرف ایک واقعہ۔ حضرت علی المرتضیٰ جدو غزوہ خندق ہویا ہے، مدینے دے گرد خندق ہوتی گئی تے عمر بن عبد ود او بندہ ہے کہ جڑا 40 بندیاں دا مقابلہ کرتا ہے۔ انہیں مدینے دے گرد چکر لگایا تے ایک انہوں جگہ ملی، اپنے گھوڑے نو چھلانگ لگا کر کے مدینے دے اندر داخل کر دیتا ہے تے آواز لگا رہا ہے کوئی مرد جڑا میرا مقابلہ کرے؟ علی پاک کھڑے ہوئے، آقا فرماندے نے میرے علی بیٹھ جا۔ وہ پھر آواز لگاندا ہے وہ ہے کوئی اپنے رب دی سچی توحید منن والا میرا مقابلہ کرے؟ علی پاک کھڑے ہوئے، آقا فرماندے نے علی بیٹھ جا۔ پھر جدو آواز لگاندا ہے آقا فرماندے نے علی میرے کھڑا ہو جا، آ اٹھ میرے کول آ جا۔ آقا فرماندے نے علی آپ پگڑی میری جڑی میں تیرے سر تے رکھ دیتی ہے، آ جڑا ماما اپنا تیرے سر تے رکھ دیتا ہے تے ایسا جڑی ذوالفقار تلوار میرے پاک پیغمبر دیے۔ آقا فرماندے نے علی اینو اپنے ہاتھ دے اندر تھما لے۔ علی پاک میرے محبوب پیغمبر نے اپنے نبوت والے ہاتھ اٹھا لے۔ جدوں نبوت والے ہاتھ اٹھائے اللہ دے محبوب پیغمبر نے دعا کرنی شروع کر دیتی ہے، وصلی علیہم ان صلاتک سکن لہم۔ میرے محبوب پیغمبر دی دعا، اللہ دے محبوب پیغمبر نے اپنے نبوت والے ہاتھ اٹھا لے۔ آقا فرماندے نے علی جاندا ہی مقابلہ نہ کری، جا کر کے نو اسلام دی دعوت دے وی، جے تے مسلمان ہو گیا تے ٹھیک ہے، اگر نہیں ہویا تے ادنا لڑائی کر لوے۔ علی پاک فرماندے نے عمر بن عبد ود کلمہ پڑھ لے۔ عمر کہندے علی تو واپس چلا جا، او تو چھوٹا جہا بچہ، میں اینا جری بہادر جرت مند 40 دا مقابلہ کرنے والا علی واپس چلا جا، چھوٹے جے قد دے نال تو میرے مقابلے دے اندر آ گیا ہے۔ علی پاک فرماندے نے او عمر اگر کلمہ نہیں پڑھنا 3 باتاں تیرے سامنے رکھنا وا، ایک بات مان لے۔ علی پاک فرماندے نے اے عمر کلمہ پڑھ لے۔ کہندا میں کلمہ نہیں پڑھاں گا۔ علی پاک فرما دینے اس طرح کر واپس چلا جا۔ کہندا علی تینوں پتہ نہیں اگر میں واپس چلا گیا تے او جڑیاں مکے دیاں نوجوان عورتاں تے لڑکیاں او جڑیاں میرے بارے نغمے پڑھیا کردیاں نے، گیت گایا کردیاں نے، مینوں انہاں عورتاں دے تانیاں دا ڈارے۔ علی پاک تو علی چلا جا واپس۔ علی پاک فرماندے نے اگر تینوں اے مشرکاں تے کافراں تے گندیاں عورتاں دے تانیاں دا ڈر تے میں علی نو جنت دیاں حوراں دے
तानियां दा डर मैं कदी भी वापस नहीं जावांगा। अली पाक फरमांदे ने चल आ जा, जल्दी कर मेरे ते वार कर आ जा, मैदान दे अंदर आ जा। इधर इन्हें वार कीता है, अली पाक ने इस तरह अपनी तलवार दे नाल रोकिया है, लेकिन तलवार नहीं रुकी। मेरे अली पाक दी पेशानी ते लगी है नाल ते खून दे फवारे डुल पे। उधर मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम तक खबरां पहुंचियां, अल्लाह दे नबी जी अली ते वार हो गया है, खूनो खून है। मेरे अल्लाह दे नबी ने अपने नबूवत वाले हाथ उठा ले, वेख हालत पाक नबी ने सर सजदे विच पाया, करन दुआई मौला ताई, करन दुआई मौला गे, रख लई शर्म खया। जंग बदर दे विच ले मैथों, जंग बदर दे विच मैथों ले आई तू आप खुदाया। हजरत हमजा रजी अल्लाह ताला अन्हो मेरे पाक पैगंबर दा चाचा है नाल, अल्लाह अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दुआवां कर रहे ने कि ऐ अल्लाह सोहणिया इस दे पिछे आया हमजा ते अब्दुल मुत्तलब जाया, जंग ओद विच ओ भी मैथों ले आप खुदाया। हुण मैं अली पढ़ा अपने नो भेजिया खातर तेरी, ते इको ही साग मेरा हुण बाकी रब्बा ते बाना बन्नी मेरी। अल्लाह दे महबूब ने दुआ की है ते अली पाक ने वार किया, गर्दन तन तो जुदा कर दी है। मौजू बहुत लंबा है, दिल करता है बयान करता जावा अली पाक दी मुहब्बत दे अंदर, लेकिन वक्त इजाजत नहीं दे रहा। बाकी इंशाअल्लाह फिर किसी खुतबा जुम्मतुल मुबारक दे अंदर जिंदगी रही ते बयान करांगा। दुआ करो कि जो सुनया सुनाया अल्लाह पाक इससे अमल पैरा होने की तौफीक अता फरमाए। तरह कर वापस चला जाए, कहंदा अली तेनू पता नहीं अगर मैं वापस चला गया ते ओ जिहड़ियां मक्के दियां नौजवान औरतां ते लड़कियां ओ जिहड़ियां मेरे बारे नगमे पढ़िया करदियां ने, गीत गाया करदियां ने, मैनू उन्हां औरतां दे तानियां दा डर है। अली पाक तू अली चला जा वापस। अली पाक फरमांदे ने अगर तैनू ए मुशरका ते काफरा ते गंदियां औरतां दे तानियां दा डर ते मैं अली नू जन्नत दियां हूरां दे तानियां दा डर मैं कदी भी वापस नहीं जावांगा। अली पाक फरमांदे ने चल आ जा, जल्दी कर मेरे ते वार कर आ जा, मैदान दे अंदर आ जा। इधर इन्हें वार कीता है, अली पाक ने इस तरह अपनी तलवार दे नाल रोकिया है, लेकिन तलवार नहीं रुकी। मेरे अली पाक दी पेशानी ते लगी है नाल ते खून दे फवारे डुल पे। उधर मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम तक खबरां पहुंचियां, अल्लाह दे नबी जी अली ते वार हो गया है, खूनो खून है। मेरे अल्लाह दे नबी ने अपने नबूवत वाले हाथ उठा ले, वेख हालत पाक नबी ने सर सजदे